جی، اج میں لپسٹک لان دی وجہ پتہ کچھ نہیں کہ میرے ہسبینڈ مینوں خوشخبری سنائی، کہندے کہ نا دکھا، فیر ہتھ پچھے لے گئی۔ دیکھ لے، مینوں دکھا نہیں رہی۔ او دکھا تاں سہی۔ رکو تاں سہی۔ میں ہتھ کھچنا نا جدوں زور نال، تاں توں انج۔ اسیں جی کتھے چلے آں جی، ماشاءاللہ اسیں جا ہو جا۔ ہاں، تے پورے نہیں ہوندے۔ جداں تن جنے پورے کیوں نہیں ہوندے امی؟ نہیں، تسی وڈا کرو نا۔ امی، مینوں کداں وڈا کراں؟ توں پھڑ، پروں پھڑو، ادھر پھڑو، ہینڈل توں پھڑو، ہینڈل توں پھڑو، ایں پھڑو پروں۔ مقدس، ادھر توں پھڑ۔ اتھے پھڑ۔ اپنا ہینڈل توں پھڑو، وڈا کریے۔ ہینڈل اپنا کھڑ کے، پرے کھڑ کے، پرے۔ ہوندا ہے وڈا۔ کھچو، اپنا کھچو۔ مقدس، ادھر توں کھچ۔ کرو ہو، کھچو، کھچو، وڈا ہو جائے گا۔ لو جی، ساڈا سکوٹر وڈا ہو گیا۔ ہن تسی راضی ہو؟ ہاں۔ چلو جی، ماں نوں خوش کرنا سی، کر لیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے جیہڑی ہن نا دوسرا باہر نا بھائی ہے جوسر مشین والا، تے جوسر مشین یعنی کہ صحیح کرن والا۔ تے ساڈی جوسر مشین خراب ہوئی سیگی۔ ایہہ لئی پتہ کتھوں سیگی؟ ایہہ لئی سی جیہڑی آ نی پٹھان گلیاں دے وچ ویچدے پھردے ہوندے، اوہناں توں لئی اے۔ فیر ایداں دی چیز نکلدی، اوہ خراب ہو گئی۔ مشین لئی نوں وی نا 3-4 سال ہو گئے آ۔ بھائی نا مشین صحیح کرن والا نا گلی چ گزرن ڈیا سی، میں آواز ماری، میں کہیا، "بھائی، ایہہ مشین صحیح کرانی۔" تے ہن دیکھدے آں مشین صحیح کرا کے ہوندی اے کہ نہیں ہوندی، تے کوشش تے کردے آں۔ پتہ کیوں؟ آرے نا اک ٹٹی ہوئی اے۔ اچھا، آہ ٹٹی ہوئی اے۔ آرے تریڑ آئی اے۔ اچھا، اچھا، ایہدی وجہ توں۔ ایہہ تہاڈے کول نہیں ہوندی؟ نہیں، ساڈے کول۔ تے فیر ہن ایہدا کی کریے؟ آہ دیکھو کہ دوجا جگ جوس والا۔ ایہہ جگ سی چلدا نہیں؟ ایہہ چلدا، لیکن تھلے جوس چلا جاندا نا۔ آہ اتھوں ربڑ ایہدی میرے خیال لیک اے، پتہ نہیں کی اے، یا شاید ایہہ وی نہ ٹٹی ہووے۔ سامان کیہڑا پچھے رکھیا؟ ایہہ صحیح اے۔ اوداں چلدی اے ایہہ؟ ہاں، چلدی اوداں۔ چلو جی، اوہنے ہن نویں کہانی سنا دتی۔ کی کہندا؟ اوہ کہندا جی ایہدے چ بش پینا، ایہدے چ آہ شے پینی اے تے تہانوں شہر جانا پینا۔ میں کہیا فیر تینوں تاں روکن دا کوئی فائدہ نہیں یار چوری۔ میں کہیا توں اپنا وی ٹائم ضائع کیتا۔ اچھا۔ تے کہندا جیہڑی آہ نا مصالحے والی، ایہہ ٹٹی ہوئی اے، کہندا ایہہ نہیں صحیح ہونی۔ ٹٹی کتھوں ہوئی؟ ایں دکھا نا۔ آہ کھول نا، تینوں دکھاواں، آہ کھول۔ آہ اتھوں ڈھکن کھول ایہدا۔ تے ایہدا بش جیہڑا اے اوہ پین والا۔ ایہہ دیکھ، اوہ چیز نظر آ رہیا؟ ہاں، وی ٹٹی، ادھر وی ٹٹی اے۔ ہاں، اس واسطے ایہہ نہیں ٹھیک ہونی۔ چل رکھ دے۔ فیر؟ فیر کی ہونا، ایویں پئی رہے گی۔ چلو۔ ایہہ لے۔ ایہہ صحیح صرف ہو جائے گا جوسر۔ ایہہ ایندا آہ بش پے جائے گا۔ بش کی ہوندا؟ آہ پڑھ، مینوں کی پتہ بش کی ہوندا، اوہنے کہیا بش پے جائے گا، ہن میں بش دے نال رہیا۔ آہ تے ایہہ نہیں آ بش۔ بش کوئی امریکہ دا صدر تھوڑی ہیگا ایہہ۔ ماشاءاللہ۔ السلام علیکم امی جان۔ لو جی امی جان، ماشاءاللہ صبح صبح نہا لیا مینوں لگدا امی نے۔ فریش ہو۔ کل دی امی نے مہندی لائی سی تے ہن میرے خیال صبح اٹھ کے نہاتے آ۔ تے ہن ماشاءاللہ روٹی شوٹی کھا رہے تے جنت گل نال ستی اے جھولے وچ۔ گڈ، گڈ، جنت گل شہزادی، واہ جی واہ۔ دادی پوتی جی دیکھو، جنت نوں بٹھا کے سیفٹی کر کے اوہنوں جھوٹے دے رہے۔ ایہدی ماں کتھے گئی؟ ماں اندر جھاڑو دے رہی۔ ہیلو۔ بلو۔ جھاڑو دے رہی؟ شاباش۔ ایہہ مٹی فیر ہی اندر آ جانی اے۔ فی الحال تے تھوڑی دیر لئی صاف آئی تے۔ ہاں، صفائی جی روز کری دی اے، لیکن ویہڑا جیہڑا اے نا، بارشاں دی جدوں بارشاں پئیاں نا، سیلاب جیہا ہو گیا، تاں فیر مٹی ڈگدی۔ ہاں، کوئی نہیں۔ اتھے سیمنٹ وی لایا، ہور نکل۔ نہیں، ہن انشاءاللہ تعالیٰ آپاں ویہڑا پکا کروانا نا، ہاں۔ اگلی سائیڈ توں، تے اتھے اتوں توں ہور پکی کر دیاں گے پلستر دیوار۔ ہاں، دیکھو سیمنٹ، ہاں، تسی مٹی لتھدی بالکل۔ ہاں۔ نہیں، اتوں نہ کرا۔ نہیں، نہیں، امی، اوہ سیلابا لگ رہیا، دیکھو نا، فیر گارا گرے گا، اتوں مٹی گرے گی، فائدہ کوئی نہیں۔ ایویں کوئی فٹ فٹ اتے ہور کروا دیاں گے۔ تھلے نہ بالا۔ نہیں، نہیں، کندھاں نوں ہی لانا، تھلے کیہدے توں لانا آپاں؟ ہاں، تھلے۔ کندھاں نوں ہی لانا۔ مہندی تہاڈی صحیح رنگ دتا، دکھاؤ۔ ہاں۔ ماشاءاللہ، ہن تاں لال سوہے وال ہو گئے میاں، لالو لال ہو گئے۔ ہن جنت گل تاں نیند آ رہی اے۔ ایہہ آ۔ جھوٹے دیو، سوں جائے گی، فیر کڈھ لواں گے۔ اسی نا جی ہن ایہہ سوچیا اے کہ ہن مستری اسی لانا، اک تاں ویہڑے دی لپائی کروانی، اک جی ایہہ کمرے دی لپائی کروانی، چھتاں لپائی کروانی، کیونکہ بارشاں بہت ہوئیاں، جیہڑے چھتاں دی مٹی وی جیہڑی اے اوہ کھر کے تھلے چلی گئی۔ ایہہ دیکھ رہے ہو تسی، ایہہ میں آپ کیتا ہویا اے۔ تے میرا تہانوں پتہ فیر انجان بندے دا ایداں ہی کم ہوندا۔ ہن ایتھے تھوڑا جیہا سیمنٹ لواواں گے تے ایتھے جیہڑا نا اٹاں لوا کے تے ایہہ حصہ پکا کراں گے۔ اوہ کمرے دا حصہ جتھے مقدس جھاڑو دے رہی، ایہہ حصہ پکا کراں گے۔ تے ایہہ کولر جتھے پیا دیوار تک انج۔ تے کچن دے وچ وی اسی جی پکا کرنا، کیونکہ کچن دے وچ سیلاباں ہن شروع ہو گئے۔ تسی دیکھیا ہے کہ نہیں، کچن دے ہیٹھاں دیکھو نا جی، سیلاباں نکلنا شروع ہو گیا، بلکہ آہ دیکھو کنا خراب ہویا پیا۔ پہلے جی اسی کچن دا فرش پکا کراواں گے تے فیر جیہڑا ہے اوہ حصہ کراں گے تے ایہہ حصہ انج کراں گے تے کمرے دے اگے تھوڑا تھوڑا سیمنٹ لوا دیاں گے۔ ٹھیک ہے نا، تھوڑا تھوڑا سیمنٹ کمرے دے اگے لوا دیاں گے، اپرلی تھڑی توں تھوڑا نیواں کر کے، تاکہ بارش دا پانی اندر جاوے تے تھلے ہی انج آ جاوے۔ کیوں امی، ٹھیک ہے؟ جنت وی نا اینا روئی، اینا روئی۔ کیوں روئی؟ کہ کہندی مینوں جھولے چ پاؤ۔ جدوں جھولے چ پایا تے نال چپ کر گئی، نہیں تے سی مینوں اشارہ کرے وی اودھر مینوں پاؤ، ایہدے وچ پاؤ۔ تے ہن جھولے وچ میں بٹھا دتا۔ پہلے جی نا ٹھنڈا ہو گئی ہوا تے نا جنت گل نوں میں جدوں جھولے دتے سی نا تے فیزا سو گئی سی، کیونکہ رون بہت ڈئی سی۔ میں اس لئی پینگھے چ پایا، فیزا چپ کیتی۔ تے جدوں سو کے اٹھی آ نا تے ہن ٹھنڈا ہو گیا سی، میں باہر لیا تے اماں جی نا جھولی چ لے کے بیٹھے ہوئے آ۔ تے اک چیز نا ہور میں تہاڈے نال شیئر کروں گی کہ پچھے کی لکایا؟ اوہ تاں میں دسوں گی نا فیر۔ دکھا تاں سہی پہلے، دیکھ امی۔ دکھا رہی، دکھا تاں سہی کی پچھے۔ دکھا، فیر ہتھ پچھے لے گئی۔ دیکھ لے، مینوں دکھا نہیں رہی۔ او دکھا تاں سہی۔ رکو تاں سہی۔ میں ہتھ کھچنا نا جدوں زور نال، تاں توں انج پراں جا ڈگنا، فیر کہنا میری بانہہ لہہ گئی عمران۔ کیوں امی، ایداں ہی ہے؟ او دکھا تاں سہی۔ رکو تاں سہی۔ او دکھا۔ رکو تاں سہی، میں دکھاؤں گی نا، اپنی مرضی نال دکھاؤں گی، اپنی مرضی نال دکھاؤں گی۔ چل دکھا۔ پکا؟ پکا۔ ریڈی؟ ریڈی۔ ہے کی؟ ایہہ جی۔ لے، میں کیہا کیہڑا مٹھائی پھڑی پھردی ہے۔ میں جدوں جنت کم سے کم اودوں چھوٹی ہی سیگی، تے جدوں دا نا ایہہ جتی آئی ہوئی ہے، تے میں تقریباً 5 مہینے ہو گئے آ۔ تے 5 مہینے چ میں نا ہر مہینے بعد نا جیہڑا نا ایہدے چیک کردی سی کہ ہن پوری آ جے، ہن پوری آ جے۔ تے ہن جیہڑے آ نا ماشاءاللہ چھیویں چ لگی ہے، تے ہن جیہڑا چیک کردے آ تے ہن وی آندی ہے تے جتی کہ نہیں۔ تے میں تاں اماں جی پیر کرنا۔ چلو جی، پا کے دیکھدے آں جنت گل دی جتی پیراں چ آندی ہے کہ نہیں آندی۔ جے آندی ہے تے کداں دی لگدی ہے؟ سوٹ نال میچ کر رہی ہے۔ ایہہ دیکھو، لیس کردی آ رہی ہے۔ چل پا تے سہی پہلے۔ ماشاءاللہ۔ گڈ۔ آ گئی۔ دوجے پیر چ وی پا نا۔ میں کیہا کتے چیز ہی نکل۔ نہیں، نہیں، ایہدے چ اوہ ہے ہی نہیں دوسرا، انگوٹھے والی نہیں، ایہہ پنجے والی ہیگی۔ نہیں، میں پا رہی سی نا، میں کیہا چیچی ایدھر نوں نہ نکل آوے۔ لو جی، ماشاءاللہ جی، دسنا کداں دی میرے بیٹی دے نا جتی لگن دی، پہلی مرتبہ پہنی ماشاءاللہ۔ کس نے بھیجے؟ گورے گورے پیراں تے۔ مقدس، بدل فیر آ گئے۔ ایہہ ڈرائی جاندے، صبح دے ایداں ہی کری جاندے۔ ڈرائی تے جاندے، صبح بارش ہو تے گئی ہے، جھٹی لا گئے۔ لو جی، اماں جی وی کہہ رہے کہ نا کہ جنت دے نال نا میری وی تصویر بناؤ، فوٹو کھچو، تے جے نہ کھچی نا عمران دی چنگی کلاس لگنی۔ ہیلو اماں جی۔ چلو جی امی، تہاڈی فوٹو کھچاں؟ ریڈی ہو جاؤ، کیمرہ سٹارٹ۔ ایدھر میرے ول دیکھو امی، ایدھر، ایدھر دیکھو امی۔ تھوڑا جیہا منہ انج کرو، تھوڑا جیہا انج منہ کرو، این دیوار والے، دیوار والے تھوڑا منہ کرو امی۔ امی تسی دیوار والے منہ کرو انج، ایہہ انج کر کے تھوڑا جیہا انج کرو۔ میں کچن۔ کچن والے۔ او ادھر۔ تھوڑا جیہا ہن سدھا کرو۔ ایتھے، بس، بس، بس۔ تھوڑا جیہا اتے کرو، تھوڑا جیہا اتے ہور کرو۔ بس۔ نہیں، ویسے ہی گل۔ چلو جی، ہن امی دا جی فوٹو کھچنے آں۔ چلو۔ کیمرہ بند کر کے فیر فوٹو کھچنا پینا ہے۔ چلو۔ لو جی، اج میں لپسٹک لان دی وجہ پتہ کچھ نہیں کہ میرے ہسبینڈ مینوں خوشخبری سنائی، کہندے کہ نا فٹافٹ نا جنت گل نوں وی تیار کر لو۔ تے جنت گل دے جیہڑے پہلے کپڑے پائے سی، اوہنے گندے کر لئے، تے ہن میں اوہدے کپڑے استری کر کے نا، تے اس توں بعد دسوں گی کہ میرے ہسبینڈ نے کی خوشخبری دسی۔ اسی جی کتھے چلے آں جی؟ ماشاءاللہ اسی جا رہے آں جی پارک۔ تے پارک جاواں گے اج، کیہڑے بڑے دناں بعد جا کے نا اج پارک چلے آں۔ اس دن اسی گئے سیگے، بھائی دے گئے آں تے بھائی دے واپس آئے آں، کیونکہ جنت رون لگ گئی سی، نال رات the time سیگا، مچھر بہت سی اوتھے۔ تے اج جیہڑا نا ٹائم نال چلے آں تے ٹائم نال ہی ہو کے واپس آ جاواں گے۔ کدھر جاؤ نا تسی؟ امی، آپاں پارک چلے آں۔ پارک، سارے رل کے۔ میں کہیا اج گھم پھر آئیے تھوڑا جیہا۔ سکوٹر تے جانا کہ کس تے جانا؟ اماں جی، آپاں سکوٹر تے جانا وا۔ دھی رانی، آپاں سکوٹر وڈا گلا کریے، پھس جانیاں تے وچ اتر۔ وڈا کی کریے امی؟ ایہدی جی عمر تھوڑی ہے، کوئی ہیگا کوئی 6 کو مہینے دا، جیویں جیویں عمر ودھے گی اوویں وڈا ہوئے گا، اوویں وڈا ہو جائے۔ تے پورے نہیں ہوندے۔ جداں تن جنے پورے کیوں نہیں ہوندے امی؟ نہیں، تسی وڈا کرو نا۔ امی، مینوں کداں وڈا کراں؟ توں پھڑ، پروں پھڑو، ادھروں پھڑو، ہینڈل توں پھڑو، ہینڈل توں پھڑو، ایں پھڑو پروں۔ مقدس، ادھر توں پھڑ۔ اتھے تے پھڑ۔ اپنا ہینڈل توں پھڑو، وڈا کریے۔ ہینڈل اپنا کھڑ کے، پرے کھڑ کے، پرے۔ ہوندا ہے وڈا۔ کھچو، اپنا کھچو۔ مقدس، ادھر توں کھچ۔ کرو ہو، کھچو، کھچو، وڈا ہو جائے گا۔ لو جی، ساڈا سکوٹر وڈا ہو گیا۔ ہن تسی راضی ہو؟ ہاں۔ چلو جی، ماں نوں خوش کرنا سی، کر لیا۔ ہن وڈا ہو گیا۔ آ منجی کھڑی کر دینی سی۔ پارک دے وچ اسی آ گئے ہاں۔ رنگیلی میں اتھے کھڑی کر دتی تے تھیلا رہ گیا نال۔ جنت گل دے سامان ہیگا۔ مقدس تے امی او انتظار کرے۔ اور رکشہ چلن لگا جی، پچھے ہٹ جاؤ۔ رش جی اتھے ماشاءاللہ واہوا ہوندا ہے۔ بے نظیر پارک پیر محل دا مشہور و معروف۔ ماشاءاللہ جی، ایہہ پارک ہے جی ساڈے پیر محل دا، تسی پہلے وی دیکھیا ہونا ہے۔ ایہہ اندروں ایہدی لوکیشن اس طرح دی ہے۔ رش وی ماشاءاللہ واہوا ہیگا۔ میں کہیا میں اتھے اگے وی آندی ہوندی سی نا۔ اتھے؟ ہاں۔ تے اودوں میں نا شادی توں پہلے میں اتھے ایس گول دائرے، یعنی پورے پارک دے وچ نا واک کرنی۔ پورے پارک وچ؟ اچھا۔ اودوں میں نا برقع پہن کے آندی سی۔ میں نا پہلے کچھ کھا پی لئیے، ہیں؟ کیوں امی؟ ٹھیک۔ کی کھانا پینا؟ پت، جیہڑی شے مرضی میں کھا لو۔ جیہڑی شے مرضی ہے؟ ہاں۔ تسی کیہڑی کھانی؟ تہاڈی پسند نہیں ہے کوئی؟ پسند ہے ہی ہے۔ کی پسند ہے؟ گول گپے، آلو چنا، کلفی یا جو وی چیز ہے، شکرقندی؟ امی نوں کلفی پسند ہے۔ نہیں، نہیں، اتھے میں کہیا کلفی نہیں ہونی اوداں دی۔ چلو آؤ، جو وی اچھی چیز نظر آئی، اوہ کھا لواں گے۔ آ جاؤ، آ جاؤ۔ ایہہ جی کلفی ہیگی، اوتھے اگے چلدے آں، گول گپے بہہ کے کھانے آں فیر۔ مقدس اوتھے بہہ جا، امی تسی اتھے بہہ جاؤ۔ کچھ نہیں ہوندا، بہہ جاؤ۔ جنت گل دیکھ رہی ہے کہ ہم کدھر آ گئے ہیں۔ کدھر آئی ہو جنت گل؟ جنت، جنت گل، ادھر دیکھو، ادھر دیکھو۔ اوہ نہیں دیکھدی، اوہ دیکھ رہی ہے ٹیبل پیا، ادھر امی ہے، اوہ لال کرسی تے بیٹھے آ۔ پتر گل سن اک منٹ۔ اوہ کہہ رہے جی ساڈے والی سائیڈ تے آؤ، فیر گول گپے کھانے۔ اٹھو امی، آپاں غلط بہہ گئے آں۔ گول گپیاں دی، ایہہ پتر گول گپیاں دی آ جگہ؟ ایتھے گول گپے بہہ کے کھانے تے اودھر کیوں نہیں دینے؟ اچھا، تہاڈے نہیں ہیگے۔ چلو جی، ایتھے بہہ جاؤ۔ کی کہندے امی؟ شکرقندی وی نہیں کھانی، گول گپے وی نہیں کھانے؟ لو جی، امی نے کہندی جی میں شکرقندی وی نہیں کھانی، گول گپے وی نہیں کھانے، کیونکہ بلڈ پریشر the مسئلہ، کھٹا پانی ہوندا۔ ایتھوں دیکھنے ہن کیہڑی شے ہیگی جیہڑی امی نوں کھلا سکیے ریڑھی توں۔ ایتھے شکرقندی، گول گپے، چنا چاٹ، اس توں علاوہ کوئی شے نہیں ہے۔ آئس کریم دا کپ لے دیاں تہانوں؟ کلفی دی جیہڑی ہوندی کلفی، اوہ کلفی لے دیاں فیر اک ڈبہ کٹ۔ ہاں، تسی اوہ کھا لو۔ یار، اک کپ تاں لا کے دیو۔ ایہہ کیہڑا کیہڑا فلیور ہے؟ ٹوٹی فروٹی ہے، مینگو۔ ٹوٹی فروٹی، مینگو۔ چاکلیٹ۔ چاکلیٹ۔ ہاں، چاکلیٹ۔ اچھا، ٹوٹی فروٹی مینگو اک کپ دے وچ پا کے دیو، ایس کپ وچ پا کے دے دیو۔ اوہ بیٹھے آ سامنے، ہاں، ایس کپ وچ پا کے دے دیو۔ ہاں جی، سمجھ نہیں آئی۔ ہاں، ایہدے چ پا کے دے دیو، اوہ سامنے بیٹھے آں اسی۔ امی واسطے آئس کریم دا کپ کہیا اے، ٹوٹی فروٹی تے مینگو۔ آ منڈے نوں میں کہیا سی، اوہ نیانا آ گیا۔ درجن دا میں کہیا ہویا، اجے تک تیار نہیں ہویا۔ دستی تیار ہے، چٹنی لانی ہے، تیار ہے۔ اچھا، پہلے ہی کر کے رکھدے ہو؟ کیا بات ہے یار، کیا بات ہے۔ بندے نوں لیٹ نہ ہووے، ویری گڈ۔ نہیں بھاجی، نہیں، نہیں، اوہ اچھی service, good service, good service. پانی the quality اپنی کداں دی، کھٹے دی؟ اچھی ہوندا ماشاءاللہ۔ چلو چیک کر لینے آں۔ پترو سامنے بیٹھے آں، ٹھیک ہے، اوتھے لے کے آ جا۔ او اینڈ تے پراں پلاسٹک دی کرسیاں۔ او پت توں لیا، اوتھے کوئی نہیں، اوتھے جنگ لگی۔ او میرا پت، اوتھے کوئی نہیں، جنگ لگی۔ میں اودھروں آئس کریم لئی ہے یار۔ لو جی ماشاءاللہ آئس کریم، گول گپے دی۔ او بسم اللہ، بچ کے۔ ہاں، کھٹا پانی وی ہیگا، گول گپے وی ہیگے، گلاس وی دو ہیگے۔ آہ اک گلاس پیا، اک آہ چٹنی پئی ہے مٹھی، جو مرضی کھا۔ جنت گل نوں بھاویں کھلاؤ، جنت گل ویکھ پردہ کر رہی۔ کہندی کہ چوری چوری میرے منہ چ پا دیو۔ ہاں، اگے ہوئی، اگے۔ ایہنوں گلاس یا کوئی چیز نظر آ جائے نا تے انج جھک جاندی اگے کہ مینوں پہلے دیو۔ ہاں۔ ہاں جی، کداں؟ ٹیسٹی ہے؟ بیٹھ جا، بیٹھ جا۔ کنے گول گپے کھانے پت؟ ایہہ کی ویچدا پھردا؟ ہاں جی؟ اچھا، بسکٹ۔ بیٹھ، میں تیرے گول گپے منگوانا، اوہ کھا لے پت۔ نال کھٹا پانی وی لے کے آئیں۔ لو جی، ماشاءاللہ، بچے نوں گول گپے منگوا دتے آ تے نال چھ مقدس نے ہور منگوائے آ۔ چل کھا بھئی۔ روٹی میں تاں کہنا رہن دئیے، آپاں گول گپے ہی کھا کے جائیے، ہیں؟ امی، تسی ہور کچھ کھانی؟ ہیں؟ مقدس، موسم وی خراب ہو رہیا، بدل پروں بہت زیادہ آ رہے نیں۔ آپاں آئے پارک ہے تے پارک دے وچ لائٹ ہی کوئی نہیں۔ ایہہ کاہدا پارک ہے کہ لائٹاں ہی نہیں ہیگیاں؟ چلو جی، ہن کی گھمنا فیر؟ فیر گھرو گھر ہی چلیے۔ ایویں کوئی شے لڑدی لڑدی، موسم ساون بھادوں دا ہے۔ گھرے چلیے امی؟ بس اینا کو گھم لیا، بڑا ہو گیا۔ بڑا ہو گیا، کھا پی لیا۔ کنے دناں بعد آئے آپاں؟ دناں بعد، یعنی کہ سال ڈیڑھ سال بعد آئے، جیہڑا کھادا پیتا بہہ کے آپاں۔ نہیں تے اک واری اگے آپاں آئے، ایویں آ کے چلے گئے۔ ہاں، ایویں بس آن جان ہی کیتی۔ ہاں، ہاں۔ الحمدللہ جی، گھرے میں پہنچیا، رنگیلی کھڑی کیتی ہے، چارپائی پائی ہے، میز رکھیا تے گھر تہانوں خالی نظر آ رہیا ہے، کیونکہ امی تے مقدس جنت گل نوں ادھر بھائی ہوراں نوں چھڈ کے آیا تے دوست اک میرے آ رہے نیں۔ میری جی گھر آن دی وجہ ایہہ سی کہ بھائی ہوری فون کیتا کہ جی میں آ رہیا، تے کہندے کھانا اکٹھے کھاواں گے۔ فیر میں جی سالن گرم کیتا، آلو گاجر، نال بھائی تکے کباب لے، رائتہ، سلاد تے روٹیاں، تے جیہڑا باقی سامان جیہڑا میں اکٹھا کر لیا۔ تے ہن مل کے بہہ کے کھانے آں کھانے۔ چلیے، کریے شروع، تسی تے کر لیا شروع۔ ہاں جی، آؤ۔ مطلب بھکھ بہت لگی تہانوں، ہیں؟ صبح بھائی ناشتہ کرتے ہو بس۔ اچھا، ناشتہ کیتا سی؟ الحمدللہ جی، تے اسی پارک چ ہو کے نا اسی واپسی دے اُتے نا فیر اسی عمران دے بڑے بھائی ہے نا، اور بھائی ہوناں ول چلے گئے سی تے ادھر رکے رہے آں۔ تے ہن اسی جیہڑے نا واپس آئے آں تے رات دے نا 11-12 the time ہو گیا۔ تے ادھی رات سمجھو اسی واپس آئے تے ہن آن کے نا بیٹھے سیگے تے امی وی بیٹھے، اسی نال گپ شپ لان لگ گئے فیر اسی۔ تے ہن جنت گل جیہڑی ہے ماشاءاللہ بیٹی ساڈی سو گئی ہے تے اسی کہیا نال اپنے بھین بھراواں نال کمنٹ تے جیہڑے نا اوہ نام وغیرہ جیہڑے بولاں گے انشاءاللہ، تاکہ ساڈے بھین بھراواں نوں انتظار رہے۔ ماشاءاللہ جی، ساڈے آپی نیں، باہر رہندے نیں تے اوہناں دا کوثر آپی نام ہے۔ تے ماشاءاللہ بہت ہی بہت بہت شکریہ تہاڈا کہ تسی ساڈے چینل تے نا کمنٹ کیتا۔ اس توں علاوہ جی ماشاءاللہ ساڈے جی اک نیو سبسکرائبر ساڈی بھین ہے، I am your new subscriber Sadia Altaf, آپ کا گھر بہت پیارا ہے۔ بہت شکریہ، ویلکم میری بھین، اللہ پاک ساڈی بھین نوں خوش رکھے۔ اور اس توں علاوہ جیہڑی سسٹر کوثر نے، اوہناں نال ایہہ وی کمنٹ کیتا کہ میری ساس آپ کا ولاگ بہت شوق سے دیکھتے ہیں بھائی اور آپی۔ بہت شکریہ تہاڈی سس امی دا، ساڈے لوں سلام اوہناں نوں اور تہانوں وی۔ اسی تے گئے ہوئے سی بھائی ہوناں ول تے ہن آئے آں تے عمران دے نا دوست آئے ہوئے سی تے ایتھے بیٹھ کے نا تے اوہناں کولر پنکھا لگایا ہویا سی تے ہن جیہڑی نا تریل پینی شروع ہو گئی تے اس کر کے اسی کہیا کولر پنکھا نا ہن اندر رکھ لئیے۔ بتی نا ایہدی بلن ڈئی آ، کرنٹ آ رہیا ہلے۔ ساڈے آپی نیں نبھے موڑ توں، اوہناں دے بیٹے دا نام ہیگا احمد سعید۔ ہائے بیٹا۔ اک سسٹر نے کمنٹ کیتا کہ میرا یہ فرسٹ کمنٹ ہے، عفرا اوہناں دا نام ہے۔ اک سسٹر نیں، اوہ کہہ رہے ہیں کہ میرا نام نادیہ انور ہے، میں آپ کی ہر روز ویڈیو دیکھتی ہوں اور پوری ویڈیو دیکھتی ہوں۔ بہت شکریہ سسٹر۔ بہت بہت شکریہ۔ اک سسٹر نیں حتیم فاطمہ، بہت شکریہ، اوہناں نے جی کمنٹ کیتا وا۔ اک سسٹر، اوہناں دی I D دا نام ہے علی ایمن، کہ میں 2 سال توں ہر تہاڈی ویڈیو دیکھ رہی ہاں۔ بہت شکریہ سسٹر، تہاڈی محبت دا، تہاڈی سپورٹ میری یوٹیوب فیملی دی ہے تاں جی اسی ہیگے آں۔ اک سسٹر اوہناں نے کمنٹ کیتا ہے نصیر اعوان، I am new subscriber، welcome میری بھین۔ جزاک اللہ۔ اک سسٹر نے کمنٹ کیتا، اوہناں دی I D دا نام کچھ ہور ہی ہے، میرے ابو جی، میں نیو سبسکرائبر ہاں جی۔ بہت شکریہ سسٹر۔ شازیہ سسٹر نیں راولپنڈی توں، جیہڑے ساڈا نا ولاگ شوق نال دیکھدے آ، بہت بہت شکریہ۔ اک سسٹر نے، اوہناں نے کمنٹ کیتا کہ 3 سالاں دے وچ تہاڈے 50,000 سبسکرائبر ہوئے تے 3 سال تسی ہور انتظار کرو، فیر تہاڈے 1 لکھ ہون گے۔ کوئی گل نہیں۔ انشاءاللہ۔ ہمت مرداں مددِ خدا۔ ہاں جی، بالکل۔ جے تہاڈی سپورٹ رہی، انشاءاللہ رہی ساڈے نال، تے انشاءاللہ اسی اگلے اک مہینے چ ہی 1 لکھ کر لواں گے۔ انشاءاللہ۔ دیکھ لو یوٹیوب فیملی، ہن تاں طعنے ملنے وی شروع ہو گئے ہے، مذاق کر رہے ہیں۔ نہیں، نہیں۔ ایک سسٹر نے جی، انہوں نے کہا جی، میں آپ کے ولاگ پہ پہلی دفعہ کمنٹ کر رہی ہوں، my name is Aqsa Saleem۔ بہت شکریہ سسٹر تہاڈا۔ جزاک اللہ۔ اک سسٹر نیں، اوہ کہندے جی، "میرا نام ماریا خان ہے، میں آپ کا ولاگ شوق سے دیکھتی ہوں۔" بہت شکریہ سسٹر۔ بہت بہت شکریہ۔ بسمہ شہزاد سسٹر نیں ساڈے، بہت بہت شکریہ تہاڈا، کیونکہ نا سسٹر ساڈا بہت شوق نال ولاگ دیکھدی اے۔ تے ہن جی چلدے آں کمرے وچ، کیونکہ اماں جی کہہ رہے میری چارپائی نا کمرے چ پہنچا دیو، تے ہن اماں جی دی چارپائی ایہہ باہر پئی اے تے اندر کردے آں۔ تے اس نال جی اج دا ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا، تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔